السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم علیہ۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ واجعل لی وزیرا من اہلی رب زدنی علما رب زدنی علما رب زدنی فہما رب زدنی عملا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تبارک الذی بیدہ الملک وهو على كل شيء قدير۔ قال الله تبارك وتعالى في مقام آخر: قل هو القادر على أن يبعث عليكم عذابا من فوقكم أو من تحت أرجلكم۔ غور کر کے ویکھ لو جو آیا وچ قرآن ہے، رب نو پسند ہے او دولت ایمان ہے۔ غور کر کے ویکھ لو جو آیا وچ قرآن ہے، رب نو جو پسند ہے او دولت ایمان ہے۔ اج بھیرا بھیرا دا نہیں، پتر پیو تے ماں دا نہیں، خوف کچھ خدا دا نہیں، شرم مصطفیٰ دا نہیں۔ اپنی ذات ہر بشر ویکھو رانی خان ہے، رب نو جو پسند ہے او دولت ایمان ہے۔ بے حیائی عام ہے، بے غیرتی دا دور ہے، گھراں وچ کنجراں بغیرتاں دا شور ہے۔ کدی بہ کے سوچے آئی، کدی بہ کے سوچے آئی، دھی جو گھر جوان ہے، رب نو جو پسند ہے او دولت ایمان ہے۔ اے تیریاں جو کاراں نال ہن مربے کوٹھیاں، چھوڑ ویسے ویرا جدوں موت پائیاں لوٹیاں۔
اے تیریاں جو کاراں نال ہن مربے کوٹھیاں چھوڑ ویسے ویرا جدو موت پائیاں لوٹیاں رب دی رات خرچ کر رب دی رات خرچ کر اے جنت دا سامان ہے غور کر کے ویکھ لو جو آیا وچ قرآن ہے غور کر کے ویکھ لو جو آیا وچ قرآن ہے رب نو جو پسند ہے او دولت ایمان ہے حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے جو پوری کائنات داتا و دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید بعدہ انگنت بے شمار درود و سلام آقا دو جہاں سید الاولین والآخرین امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی صاحب و عزیز ساتھیو اللہ رب رحمان دا بڑا ہی شکر اور احسان ہے جس خالق و مالک نے اس پرفتن دور دے اندر مینو تینو اپنے کار اندر جمع ہون دی توفیق عطا فرمائی میں دعا گو ہاں اللہ رب العزت میرا تسا احباب دا مل بیچنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے اللہ ساری نجات دا ذریعہ بنائے جو کچھ میں احباب دے سامنے بیان کرا میری دعا ہے اللہ میرے سمیت سنو سارے انو تا زندگی اس کو سبق حاصل کر کے اللہ عمل دی توفیق عطا فرمائے حضرات اللہ رب العزت دے درجنوں خوبصورت نامہ دا تذکرہ قرآن مجید دے کئی ایک مقامات دے موجود ہے اج میں ان پاکیزہ نامہ دے وچوں اللہ رب العزت دے دو نام کہ اللہ رب العزت قادر بھی ہے اور اللہ قدیر بھی ہے قادر دا مطلب ہے کہ اللہ خالق کائنات قدرت رکھن والا ہے اور قدیر دا معنی ہے کہ اللہ بہت زیادہ قدرت رکھن والا ہے اللہ رب العزت دے انہا نامہ دا سادہ مطلب اور معنی مفہوم اے وے کہ جدو اللہ رب العزت کوئی کام کرن دا ارادہ کر دینے تو کوئی دوسرا اللہ نو بے بس نہیں کر سکدا اللہ خالق کائنات جس کام دا ارادہ کر لین او دے اندر کوئی وعدہ کاٹا نہیں ہو سکدا اور کوئی ماں دلال اس دے اندر کمی بیشی بھی نہیں کر سکدا اور دوسرے لفظہ دے اندر آج دا عنوان انج سمجھئے کہ جیڑا بندہ اللہ دا بن جاندہ ہے تے پھر اللہ او دا بن جاندہ ہے آئیے غور کرنا ذرا توجہ کرنا پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی شریعت دی اندر دیکھئے قادر اور قدیر دی گہرائی اندر اتر کے اگر قرآن دے وچوں اپا دیکھئے بے شمار واقعات موجود نے بلا مبالغہ صحیح احادیث دی اندر مسند تاریخ دی روایات دی اندر واقعات ملدے نے مثال دے طور تے حضرت ابراہیم علیہ السلام دے اسی واقعے دے نوٹ کر غور کر لئے انہاں نو آگ اندر سٹیا گیا اللہ رب العزت نے حضرت ابراہیم علیہ السلام میرا رب قادر ہے نا آگ بلدی آگ وچوں حضرت ابراہیم علیہ السلام نو اللہ نے کڈیا یہ دوسرا رخ دیکھئے جبرائیل آیا ہے آکے کہنے لگا کہ حضرت میں نو اشارہ کرو کہ میں اس آگ نو اڑا دیا فرمایا اپنی مرضی نہ لائیں یا رب دی مرضی نہ لائیں فرمایا فَقُلْ حَسْبِيَ اللَّهُ مینو میرا اللہ ہی کافی ہے مینو میرا اللہ ہی کافی ہے جدو حضرت ابراہیم علیہ السلام نے انہاں ساریاں چیزاں نو چھوڑ کے اپنا کار ساز عرشاں والے رب نو منے ہیں پھر اللہ خالق کائنات نے اپنے بندے دی کانڈ لگن دی تھی نہیں غور کرنا ذرا توجہ کرنا اسی طرح ہی اگے چلیے حضرت یوسف علیہ السلام دا واقعہ دیکھ لیجئے بیرہ نے کیڑا ظلم جڑا نہیں کیتا کیڑا ستم جڑا نہیں کیتا بچپن دی عمر دے اندر جدو بچہ باپ دی گود وچ کھیلدا ہوندا ہے بچے نو باپ دی گود تو علیحدہ کر دیتا ہے دکھ دیتے جناب تکلیفاں دے نال دو چار کیتے بردہ غلام بنا کے بیچ دیتے پھر جس مصر اندر گئے اتھے بھی کوئی تھوڑا معاملہ نہیں گزریا مگر اس کے باوجود بھی حضرت یوسف علیہ السلام
جدوں بھی کہندے نے عرشاں والے ربا تو ہر ایک چیز نو نوٹ کر رہے ہیں، پھر اللہ خالق کائنات اس چیز تے قادر ہے نا کہ کھوماں چو کڈ کے جیل خانے چو کڈ کے حضرت یوسف نو تخت مصر عطا فرمایا ہے۔ غور کرنا، ذرا توجہ کرنا، اللہ رب العزت دا قرآن اس باب دا اعلان فرما رہے ہیں۔ اللہ فرماندے نے تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ ذرا حرکت دیکھو، زبانہ نو کہو سبحان اللہ۔ اللہ اکبر، اللہ دا قرآن سن، میرے پاک پیغمبر دا فرمان سن۔ گونگے بن کے نہیں بہنا، جنہوں اللہ نے زبان دیتی ہے اجر لین واسطے، ثواب لین واسطے۔ اللہ ہم دنہ دے اندر ایک باری سبحان اللہ کہو تے جنت وچ ایک درخت لگدا ہے، رمضان دے اندر ایک باری سبحان اللہ کہو تے اللہ 70 درخت لا دیندے نے۔ اللہ اکبر، اللہ غور کرنا، فرمایا تبارک الذی بیدہ الملک وَهُوَ عَلَى كُلِّ شَيْءٍ قَدِيرٌ۔ فرمایا او اللہ جدے ہاتھ اندر بادشاہتے، او بڑیاں برکتاں والا ہے، بڑیاں عظمتاں والا ہے، ہر چیز تے قادر ہے۔ غور کرو سونے، توجہ کرنا، او کمیں قادر ہے۔ صحیح البخاری دے اندر روایت موجود ہے، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اللہ قادر بھی ہے، اللہ قدیر بھی ہے۔ اللہ نے بات میرے پاک پیغمبر نے یہ واقعے تو بات سمجھائیے لوگانوں، اور ایدہ دوسرا پہلو ہے جدو بندہ رب دا بن جاندہ ہے، رب پھر اپنے بندے دی کانڈ بھی نہیں لگن دیندہ جے۔ آئیے غور کرنا، ذرا توجہ کرنا، میرے پاک پیغمبر فرماندے نے بنی اسرائیل اندر ایک بندہ ہے، مال تجارت لے کر کے کسی علاقے بھی طرف جاندہ ہے۔ اللہ اکبر، اللہ اتے سادو سامان خریدے یا پیسے دی لوڑ پہ جاندی ہے، اتے پوچھ دے اس علاقے دی اندر کوئی مالدار کو تاجر ٹیپ آدمی ہے وے، لوگاں نے دسیا فلاں بندہ ہے، او دے کولو تینو مال مل جائے گا۔ او دے دروازے تے جاندہ ہے، جا کے دروازہ کھٹکان دے، اجازتہ مانگ دے۔ اللہ اکبر، لے پوچھ دے اللہ دے بندے کی میں آئے، کہندہ 1000 درہم چاہی دے یا دینار چاہی دے نے۔ اللہ اکبر، اللہ کہہ لگا میریاں 2 شرطانے۔ اللہ اکبر، اللہ پہلے نمبر تے ایوے کوئی زامن پیش کرنا، دوسرے نمبر تے کو موقع دا گواہ بھی لے کے آنا۔ اگر آ 2 شرطاں پوریاں کر دے میں تے میں تینوں 1000 دینار دے دے آنگا۔ غور کریوں سونے ویرا، توجہ کرنا، جڑا قرض لین والا ہے نا۔ اللہ اکبر، اللہ کی کہندہ ویر ایتھے میں نو جاندہ کوئی نہیں، پہچاندہ کوئی نہیں، میرا واقف کار کوئی نہیں۔ اللہ اکبر، اللہ میرا زامن بھی عرشاں والی ذات تے میرا گواہ بھی آسمانہ والی ذات، میرا زامن بھی ہوئے تے میرا گواہ بھی ہوئے۔ اللہ اکبر، جدو انہیں گل کی نا، اللہ اکبر، اگلا بندہ بھی جناب دل اندر خدا ترسی رکھن والا ہے۔ اللہ اکبر، جدو یہ گل کہی کہن لگا چل یار تو سب تو وڈی ذات دا نام لے چھڑے ہے، میں اتنا بھی جناب دل دا سخت نہیں آ کہ تیری میں پریشانی اندر تیرے کام نہ آوا۔ اللہ اکبر، میرے پاک پیغمبر فرمان دے نے اے بندہ رقم لے کے سادو سمان خرید دیتے، سمندر پار اپنے علاقے اندر چلا جاندہ ہے۔ جدن پیسے دن دا وقت ایسی فلان دن میں تیری رقم تیرے حوالے کرانگا۔ اللہ اکبر، اللہ میرے مصطفیٰ فرمان دینے 1000 دینار لے کر کے اے بندہ جناب ساحل سمندر تے آ کے کھڑا ہو جاندہ ہے۔ ویندہ کشتی کوئی نہیں، جہاز کوئی نہیں، آن جان والی شے کوئی نہیں۔ اللہ اکبر، اللہ پریشانی دا عالم ہے تے جس بندے نال گل کی
کیتی ہے او دا وقت بھی اج دا مقرر ہی ہے، اے تو نہ کمی کیتی جا سکتی ہے، وعدہ خلافی ہوئے گی۔ اللہ اکبر، لا غور کریو سونیا توجہ کرنا۔ اے بندہ کی کردا ہے، ایک درخت دی لکڑی لیندا ہے، اونوں وچوں سوراخ کر کے او دے اندر 1000 دینار پر دیندا ہے، نال ایک پرچی لکھ کے وچ پا دیندا ہے۔ اللہ اکبر، او دا منہ بند کر کے جناب اس لکڑی نو پانی دے اندر چھوڑ دیندا ہے، کہندا ہے عرشاں دے ربا اس بندے نے میرے کولوں گواہ منگیا، میں گواہی تیری پائی، انہیں زامن منگیا، اللہ زامن میں تینوں بنایا، مالکا آ دولت او دی لے کے میں آ گیا ہوں۔ ان اللہ سونے ظاہری اسباب جہاد کوئی نہیں، بیڑی کوئی نہیں، کشتی کوئی نہیں، مالکا میں مجبور آؤ دی دولت او دے تک پہنچا دے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرما دینے ادھر او بندہ انتظار دے اندر کھڑا ہے کنارے تے، اج میرے اس پائی نے جن نے اللہ نو زامن تے گواہ بنایا سی پیسے لے کے آنے نے، میں پیسے وصول کرنے واسطے جاواں، جاندا ہے اوتھے شے کوئی نہیں، جڑا ایک جہاز آ رہا سی او دے جو سواریاں تے اتر دیاں نے مگر او بندہ نظر نہیں آوندا۔ اللہ اکبر، اوتھے تھوڑی دیر انتظار کر کے گھر نو جان لگیا نا، کی ویندا ہے جناب ایک لکڑی تیر دی آ رہی ہے، کہندا چل پیسے نہیں ملے آ لکڑی لے جانا، کرے بالن دے کم آئے گی، اگ جلا لیں گے۔ اس لکڑی نو اٹھا کے اپنے کندھیاں تے رکھ لیندا ہے، گھر دے سین اندر لے جا کے رکھ کے کڑہاڑا مار کے انہوں 2 ٹکڑے کیتا ہے تے سارے دینار چھن چھن کر کے سین اندر کھلر جاندے نے۔ سارے دیناراں نو جمع کر دے تے ایک پرچی وچوں نکل دی ہے، کی پرچی تے لکھے ہے غور کریوں سونے ویرا، کہندا ویرا میں اللہ نو گواہ تے زامن بنا کے تیرے کولو قرض لے کے گیا سا، رست واپسی واسطے کوئی مینوں جناب جہاز نہیں ملیا، کشتی نہیں ملی تے وعدہ بھی اج دائی سی، میں اللہ بھی سپرد کر کے تیرے دینار بھیج رہا ہوں، اگر تا تیرے دینار مل جان تے ٹھیک ہے، ورنہ میں خود کسے دن آ کے تیری دولت واپس کر جاواں گا۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اس بندے نے دینار گنے 1000 دینار، اللہ اکبر، اللہ کچھ دن گزرے دروازہ کھڑ کے آئے، بندہ باہر جاندا ہے، ویکھیا وہی بندہ قرض لین والا دے دروازے تے آیا ہے، ہاتھ اندر ایک تھیلی پکڑی ہوئی ہے، کہنے لگا ویرا آ میں تیرے درم و دینار لے کے آیا ہاں، وصول کر لے۔ اللہ دی قسم اگے بھی ایمانداری دی مثال چیک کرنا، میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اے بندہ کہندا ہے ویرا جس اللہ نو تو زامن تے گواہ بنا کے گیا سیں اونے میریاں دولتاں میرے تک واپس لٹا دتیاں نے، انہیں تیرا دیتا ہویا مال میرے تک پہنچا دیتا ہے۔ سونے من تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر، اوے اللہ قادر ہے، اللہ ہر چیز تے قدرت رکھن والا ہے۔ اللہ اکبر، تے دوسرا مسئلہ کی سمجھ آیا، جدو بندہ رب دا بن جاندے تے رب اپنے بندے بھی کانڈ لگن دیندا نہیں، لگن دیندا۔ تے تیسری گل کی سمجھ آئی اس موقع تو غور کری سونے، جدوں کسے کو لوگ قرض لینا ادوں چنگی نیت نال لینا، کیوں بھی قرض لینا ہے تے چنگی نیت نال لینا ہے، ایتھے کی ہے او لے لو کیڑا مرن دیا ہے، دے لیں گے ہولی ڈاڈی، جدو دل کیتا دے ہی دینا ہے۔ میرے پاک پیغمبر فرماندے نے سونے ہے بالکل غلط گل جے، میرے مصطفیٰ نے فرمایا ہے قرض لین لگیا نیت چنگی رکھیا کرو،
اللہ قرض اتارن دے سبب بھی آپ ہی پیدا فرما دے گا تے جے نیت گندی رکھو گے پھر قرض لین والا بھی ذلیل ہو جاندا ہے تے دین والا بھی ذلیل ہو جاندا ہے۔ اللہ اکبر، غور کرو سونیا ویرا، توجہ کرن۔ اللہ فرماندے نے تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ اللہ ہر چیز دے قادر و قدیر۔ غور کر سونے، توجہ کرن۔ اللہ اکبر، اللہ میرے پاک پیغمبر علیہ السلام دی شریعت اٹھا سینکڑوں واقعات موجود نے۔ تینوں ایک تاریخ دا واقعہ سناواں۔ 9ویں صدی ہجری دے اندر جناب حنبلی عالم دین ابن عماد نے اپنی کتاب شذرات الذہب دے اندر واقعہ نقل کیتا ہے۔ اللہ اکبر، ایک چودھری تے وڈیرے اعلان کر دیندا ہے، آؤ لوگو، کسے نے حج کرن واسطے جانا ہے، کسے نے عمرے واسطے جانا ہے، آؤ لوگو میں تانوں لے کے چلا، مگر ایک پاسے دا خرچہ میں اٹھاواں گا، واپسی دا خرچہ تساں آپ ہی کرنا ہے۔ اللہ اکبر، اللہ غور کر سونے، آؤ کیسا موقع ہوئے گا جدو ہر بندے دے دل اندر حسرت پیدا ہو رہی ہوئے گی۔ اللہ سارے آنو زیارت نصیب فرما دے۔ تسی تے انج ٹلی جی آمین کہندے پے جویں تساں کسے نوں کلنا ہے، اے رب نے اپنی رحمت نال بھیجنا۔ اللہ سارے نوں لے جائے، اللہ وار وار لے جائے۔ اوے ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا مینوں تو سجدے کرا دے۔ سب کو آمین۔ اللہ اکبر، اللہ ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سانو تو سجدے کرا دے۔ نبی دا مصلا او سونا محلہ، نبی دا مصلا او سونا محلہ، گناہگار اکھیاں نو رج کے وکھا دے۔ تیرا حرم مولا بڑا ہی نرالا، میں ویکھاں دوبارہ تو مینوں بلا لا، میں ویکھاں نظارہ تے لٹ لاں بہاراں، میں ویکھاں نظارہ تے لٹ لاں بہاراں، اوے مینوں حجر اسود دا بوسا دوا دے۔ دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سانو تو سجدے کرا دے۔ اوے رمضان دا پا ہووے پاک مہینہ تے ہووے اکھیاں دے سامنے مکہ مدینہ۔ اوے رمضان دا ہووے پاک مہینہ تے ہووے اکھیاں دے سامنے مکہ مدینہ۔ اوے سحری کرا نال افطاری ویلے، اوے سحری کرا نال افطاری ویلے، کھجوراں تے زمزم تو رج کے پلا دے۔ نبی دا مصلا او سونا محلہ، گناہگار اکھیاں نو رج رج وکھا دے۔ میں مکہ بھی ویکھاں مدینے بھی جاواں، میں سجدے چ پے کے تے رب نو مناواں۔ میری آس مولا کریم معاف مولا، میری آس مولا کریم معاف مولا، میرے سارے عیباں تے پردے تو پا دے۔ نبی دا مصلا او سونا محلہ، گناہگار اکھیاں نو رج کے وکھا دے۔ دل دی تمنا ریاض الجنہ
دے وچ مولا سانو تو سجدے کرا دے۔ اللہ اکبر۔ اللہ چودھری نے اعلان کر دیتا ہے کون؟ ابو بکر بن عبد الباقی رحمہ اللہ۔ اللہ اکبر۔ قرآن دا قاری تے حافظ۔ اللہ اکبر۔ اللہ جناب جی میں لوگ جا رہے نے، لوگ جا رہے نے بھی انہاں دے نال تریا جاندا ہے۔ لوگ کہنے لگے قاری صاحب اللہ اکبر، اللہ تواڈے کول تاں اتنی دولت کوئی نہیں، اتنا مال کوئی نہیں، ساڈے کول تے پیسے موجود نے، تہاڈے کپڑے پھٹے پرانے نے، تسی چلے تو جاؤ گے واپس کیویں آؤ گے؟ اللہ اکبر۔ اللہ ابو بکر بن عبد الباقی رحمہ اللہ فرماندے نے او یارو جیڑا رب لے جائے گا او واپس بھی واپس بھی لے آئے گا۔ اللہ اکبر۔ اللہ جدو بندہ رب نو اپنے معاملے جے داخل کر دے، اللہ دی قسم رب کانڈ نہیں لگن دیندا۔ فرماندے نے جڑا رب لے جائے گا وہ لے بھی آئے گا۔ اللہ اکبر۔ اللہ چلے جاندے نے جناب بیت اللہ دے اندر، دن گزر رہے، ایام گزر رہے، فرماندے نے جیب اندر خرچہ کوئی نہیں، کھان پین دی شے کوئی نہیں۔ اللہ اکبر۔ اللہ میں عرشاں والے رب اگے گڑ گڑا رہے ہاں، میں بیت اللہ چو باہر نکلے تے کی ویکھنا وا، ایک مینوں جناب چھوٹی جی ریشم دے کپڑے دی بنی تھیلی ملدی ہے۔ اللہ اکبر۔ اللہ اس تھیلی دے اندر ایک موتیاں دا ہار ہے، بڑا قیمتی ہار ہے۔ میں جناب اس تھیلی نو پکڑ کے اپنی جیب اندر پا لینا وا، بیت اللہ دے اندر آ جانا وا، پھر اوویں طواف کرنا شروع کر دینا وا۔ اللہ اکبر۔ فرماندے نے تھوڑی دیر تو بعد میں کی ویکھیا، ایک بزرگ اعلان پہ کر دینے۔ اللہ اکبر۔ اللہ کہنے لگے او ویریو میری انج ریشم دی بنی ہوئی تھیلی گم ہو گئی ہے، جیڑا بندہ مینوں تھیلی دے گا میں انہوں 5000 درم انعام دیواں گا، 5000 درم میں انہوں انعام دیواں گا، مینوں وہ تھیلی میری واپس کر دے وے۔ اللہ اکبر۔ اللہ حافظ ابو بکر فرماندے نے اللہ اکبر۔ اللہ میں اس بابا جی نو کول بٹھا لینا وا، میں کہنا وا بزرگو پاک پیغمبر نے فرمایا ہے اگر کسی دی شے گم ہو جائے تے پڑھیا کرو انا للہ و انا الیہ راجعون۔ فرماندے میں پاک پیغمبر دی حدیث سنا رہا ہاں، بزرگاں یاد کروا رہا ہاں۔ جناب چکر پورے کیتے، پھر بزرگاں نال ملاقات ہوئی، میں کیا بابا جی تھیلی ملی کہ کوئی نہ؟ کہنے لگے پتر کوئی نہیں ملی، انج جیب چے ہاتھ مار دینے تے تھیلی بابے دی ہتھیلی تے رکھ دیندے نے۔ اللہ اکبر۔ بابے دیاں اکھاں آپ دیدہ ہو جاندیاں نے۔ اللہ اکبر۔ اللہ انج کر کے جناب جیب دے وچوں درم و دینار کڈے تے قاری صاحب دی ہتھیلی تے رکھ دیندے نے۔ حالانکہ قاری کول واقعی خرچہ بھی کوئی نہیں، آن جان دا ساز سامان بھی کوئی نہیں۔ فرماندے نے میں مستحق بھی سان لے بھی سکدا سا، مگر فرماندے نے میں کیا بزرگو میں پیسے لین واسطے کم نہیں کیتا، میں تے اپنے اللہ نو راضی کرن واسطے کیتا ہے، میں تے اپنی اللہ دی رضا واسطے کم کیتا ہے۔ اللہ اکبر۔ اللہ بزرگاں نے وہ تھیلی اپنی جیب اندر پائی ہے تے دعاواں دیندے اٹھ جاندے نے۔ اللہ اکبر۔ غور کریو سونے میرا توجہ کرنا، فرماندے نے چند دنوں تو بعد ہند واسطے ہندوستان واسطے ایک جہاز تیار ہوندا ہے۔ اللہ اکبر۔ اعلان کیتا جاندا ہے جنہ جنہ اپنے علاقیاں ول جانا ہے بالکل فری انہاں نو پہنچایا جائے گا۔ فرماندے نے میں اس جہاز اندر سوار ہو جانا، بیری بیڑے اندر سوار ہو جانا۔ جدوں این درمیان اندر پہنچے تے ساڈے جہاز نو طوفان نے گھیر لیا ہے، جہاز تباہ ہو جاندا ہے۔ فرماندے نے میں بے ہوشی دے عالم دے اندر جناب ایک ساحل دے اوپر پیا ہویا، اس علاقے دے لوگ آئے، انہاں نے مینوں آ کے اٹھایا ہے تے جناب اپنی بستی اندر لے جاندے نے۔ انہاں میریاں مہمان نوازیاں کیتیاں، میں کیا ایتھے مینوں جانن والا کوئی نہیں، ایتھے مینوں پہچانن والا کوئی نہیں، میں کدا بوا کھڑکاواں، جدا دروازہ کھڑکاواں انہیں پوچھنا کون ہے، کی کہاں گا تیرے چاچے دا پتر ہاں، تیری ماسی دا بیٹا ہاں، تیرا فلاں رشتہ دار ہاں، مینوں ایتھے جانن والا کوئی نہیں۔ فرماندے نے میں آ جا کے عرشاں والے رب دا بوا کھڑکایا، میں مسجد دے اندر آ جانا وا،
کی وینا وا مسجد دے اندر کو 4-5 بزرگ ستے ستائے وہ بھی بیٹھے ہوئے سن. اللہ اکبر اللہ. میں مسجد اندر آ جانا وا انی دیر نو 1-2 نوجوان مسجد دے اندر آئے نے. اے بزرگ کہندے نے پترو اذان پڑھو اذان دا ٹائم ہو گیا ہے. اے کہندے نے بابا سانو شرم آندی ہے. غور کر سونے ویرا توجہ کرنا یہ بھی علمی ہے میرے تیرے معاشرے دا. جنہ کما تو شرم کرنی چاہیے اونا تو شرم کر دے نہیں تے جنہ تو نہیں کرنی چاہیے اوتھے بڑیاں شرم آندیاں نے. اللہ اکبر اللہ. جناب بزرگ کہن لگے پتر سانو تو کاری معلوم ہونا شکل و نیک معلوم ہونا تے اذان ہی پڑھنا. کاری صاحب کہندے نے میں تے اگے کہہ رہا سا مینوں کو کوے تے صحیح. ابو بکر بن عبد الباقی رحمہ اللہ فرماندے نے میں کنا تے ہاتھ رکھ لینا وا میں اپنی سریلی تے سونی آواز نال اذان کہنا وا. انج اذان کئی میرے اذان کہندیاں مسجد نمازیاں نال پر جاندی ہے. اللہ اکبر اللہ. نماز پڑھ کے فارغ ہوئے نا. نماز پڑھن تو پہلے جناب میں اذان دے کے فارغ ہویا وا تے سارے کہن لگے حضرت جی میں سونی اذان آکھی جے ایویں نماز بھی پڑھاؤ نا. فرماندے نے میں نماز پڑھائی. نماز پڑھان تو بعد مینوں کہن لگے حضرت اسی تہانوں اپنے کول ایتھے رکھنا چاہنے ہاں اپنے کول ٹھہرانا چاہنے ہاں. فرمایا میرے کول واقعی رہن دی جگہ تے ہے نہیں سی میں انکار نہیں کردا. چند دن گزرے نے اس مسجد دے اندر کچھ وڈیرے تے سیانے لوگ آندے نے آ کے مینوں کہن لگے حضرت صاحب اسی جناب تہانوں اس جگہ تے ٹھہرایا ہے تے کلا بندے دی زندگی دے 100 معاملات ہوندے نے تہاڈی شادی نہ کر دئیے. ساڈے معاشرے دے اندر ایک عورت بڑی مالدار ہے مگر ہے یتیم ہے. نہ دا باپ سر تے وے نہ دی ماں سر تے وے تے جے کہو تے اسی او دے نال تہاڈا رشتہ نہ کر دئیے. فرمایا مینوں منظور ہے رشتہ ہو جاندا ہے. قاری صاحب اپنے گھر اندر حجرہ عروسی اندر پہنچے نے. جدوں نظر پئی نا تے بی بی دے گل اندر موتیاں دا ہار نظر آندا ہے. اللہ اکبر اللہ. تے قاری صاحب سوال کر دے نے اللہ والیے ہار کتھوں لے آئی. کہن لگی قاری صاحب ماپے تے اپنی تیاں نو بڑا کچھ دیندے نے ماپے تے اپنی تیاں نو سارا کچھ دیندے نے. میرے ابو نے اے قیمتی اثاثہ مینوں ہار ہی دتا ہے تسی اے وے کی تعجب کری جاندے ہو. فرماندے نے کرما والیے اے گل نہیں ہے اس ہار اندر بھی ایک راز ہے. اللہ اکبر لو کیڑا راز ہے. اللہ اکبر اللہ. کہن لگی میرا ابو انج ہار پکڑدا ہوندا سی تے اللہ کولو دعا کردا ہوندا سی. اللہ اکبر اللہ کہندا سی اللہم اجمع بینی و بینہ. اللہ سونیا میں نوجوان ویکھیا تے کو ویکھیا اللہ کتے ان دی زندگی اندر میری تے ان دی ملاقات کروا دے. اللہ اکبر اللہ. جے ملاقات کروا دے میں ازوجہ بابنتی جی او راضی ہو گیا تے میں اپنی تی او دے نکاح چ دے دینی ہے. او دے نال وڈا مینوں امانتدار بندہ معاشرے وچ نظر نہیں آیا. اللہ اکبر اللہ. قاری صاحب نو جدوں اس عورت نے آ گل سنائی نا اللہ اکبر اللہ تے قاری ابو بکر بن باقی فرماندے نے بی بی اللہ اکبر اللہ پھر جندے حق اندر تیرا ابا دعا کردا رہے کوئی دوسرا نہیں او میں ہی او انسان. اے حرم دے اندر کھڑیجی تھیلی مینوں ملی تیرے ابے نو میں پکڑا دیتی. اللہ اکبر نے مینوں کچھ دولت دینا چاہی میں وصول نہ کیتی. میں کہ میں اللہ واسطے سارا کچھ کیتا ہے. اج اس اللہ نے اپنی قدرت دا کرشمہ وکھایا ہے. اللہ نے او ہار بھی دے دیتا ہے تے اللہ نے ہار والی بھی دے چھڑی ہے. اللہ نے ہار والی بھی دے چھڑی ہے. تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر.
اللہ ہر چیز تے قادر ہے، اللہ قدرت رکھ دے۔ اللہ اکبر اللہ تے دوسری گل جڑی سمجھ آئی، جدو بندہ رب دا بن جاندے ادو اللہ اپنے بندے دی کانڈ نہیں لگن دیندا۔ غور کرو سونیا میرا، توجہ کر میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا دور ہے۔ اللہ اکبر اللہ صحیح البخاری ہے، حدیث نمبر 439 نمبر روایت ہے۔ میری تیری امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دی ہمیں۔ اللہ اکبر اللہ فرماندے نے کہ کالی جی حبشیہ عورت ہے، کلمہ پڑھ کے مسلمان ہوئی ہے۔ میرے پاک پیغمبر نے مسجد دے اندر یہ دا خیمہ لگوا دیتا ہے، ایتھے مسجد دی اندر یہ رہن لگ پیندی ہے۔ اللہ اکبر غور کریو سونیا ویرا توجہ کرنا۔ اللہ اکبر مسجد دی صفائی ستھرائی دا بھی خیال کر دیے۔ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دی ہمیں۔ اللہ اکبر اے بیٹھی بیٹھی نہ کلی کدی کدی عربی دا کوئی شعر پڑھیا کر دی، کہندی یوم الوشاح من تاجی ربنا علا انہو من بلدت الکفر انجانی۔ فرماندے نے عربی دا شعر پڑھیا کر دی، اللہ میں تیریاں قدرتاں تو صدقے جاواں، اللہ میں تیرے قادر قدیروں تو صدقے جاواں جن نے مینوں کفرستان وچوں نجات دیتی۔ امی عائشہ فرماندیاں نے میں ایک دنے دی زبانوں الفاظ سنے تے میں نو کول بٹھا لینی ہے، میں کہنی ہے بی بی تو آئی گل کرنی ہے، جدوں بھی کرنی ہے گل تے دسنا۔ اللہ اکبر اللہ کہن لگی امی عائشہ صدیقہ نو فرمان لگی نہیں عائشہ میں جناب ایک گھر دے اندر نوکرانی بن کے کم کاج کیتا کر دی سا۔ اللہ اکبر اللہ وڈیرے تے چودھری دی بیٹی نو غسل دی حاجت ہے، اینو نہلان واسطے میں دے نال گئی ہاں۔ اللہ اکبر اللہ انہیں اپنا لباس تے اپنا زیور اتار کر کے انج ایک کل دی اوپر ٹانگ دیتا ہے، اس ہار دے اندر ایک جناب سرخ رنگ دی عقیق بھی ہے۔ اللہ اکبر اللہ تے میں جناب نو غسل دین اندر غسل کران اندر مشغول ہو گئی ہاں۔ وہ عقیق جناب اوپر اڑ دے ہوئے بعد جا ایلنوں کو گوشت دی بوٹی دی طرح محسوس ہوندی ہے، اے اوندے تے آ کے وہ ہار نو اتار کے اڑ جاندہ ہے، فضا دے اندر چلا جاندہ ہے۔ جدو اے بچی غسل کر کے فارغ ہوئی نہ تے آ کے لباس پہن دیے ویندی ہار کوئی نہیں، کار اندر جا کے اپنے پیو نو دسے ہے عزیزاں نو دسے ہے میرا ہار گم ہو گیا ہے، تیرے نال کون سی یا فلان نکرانی سی، انو انج عدالت دے اندر طلب لے آ جاندہ ہے۔ اللہ اکبر عدالت دے اندر طلب کر کے پوچھ گچھ کیتی جا رہی ہے، سوال و جواب کیتے جا رہے ہیں۔ غور کریوں سونے یا توجہ کرنا۔ اللہ اکبر اللہ کہنے لگے بی بی ہار دا پتہ دس دے، اگر ہار دا پتہ نہ دسیں گی تے تینوں چوک چرستے تے لے جاواں گے، اوتھے لوگاں نو جمع کران گے، لوگاں دے درمیان تیری ایک جناب اسی لباس اتار دیاں گے، تینوں برہنہ کر کے تیری تلاشی لئی جائے گی۔ اللہ اکبر اللہ ہار دس دے، بی بی کہندی ہے مینوں ہار دا کوئی پتہ نہیں۔ اللہ اکبر اللہ غور کرو سونے توجہ کرنا، ایویں کسے جانے انجانے اندر کسے دے جناب ماڑے بندے تے ظلم نہ کر بویں۔ اللہ دی قسمیں دی ہار سمانا تے اللہ رب العزت دے ہاں سب تے عرض چیر دیاں پہنچ جایا کر دی۔ اللہ اکبر اللہ اینو جلادہ نے پکڑے تے سرے بازار لے ہوندے نے، جدو چوک چرستی اندر لے آ کے کھڑیاں کر دیتا گیا ہے۔ اے بی بی کہندی میں اس علاقے اندر رہندی سا، کوئی تاجر آسیوں پاسیوں آندے سن تے دس دے سن کہ جناب کوئی لوگ جنہاں نو مسلمان کہندے نے، انہاں مسلماناں دا ایک رب بھی ہے جڑا آسماناں تے وے، جنوں وہ پکار دے نے تے انہاں دیاں ضرورتاں پوریاں کر دے۔ کہندی اے وے ربا
میں تینوں جان دی تے کوئی نہیں، مینوں تیرا تعارف تے کوئی نہیں، پر تو جیڑی بھی ذات ہے اللہ اکبر لاج مینوں اس پریشانی وچوں بچا لے۔ میں چوری نہیں کیتی، نجائز میرے تے ظلم و ستم کیتا جا رہے ہے۔ پاک پیغمبر علیہ السلام فرماندی عائشہ فرماندی نے بی بی کہیں دیئے انج کر کے لوگ میرے وال اگے ودن لگ دے نے، میرا لباس اتارن واسطے، میری تلاشی لین واسطے۔ اچانک فضا دے اندروں چیل تے او جناب باز برآمد ہوندے، انہیں پیران دے اندروں میں ہار پکڑیا ہویا تے لیا کے اس مجمع وچ سٹ دیندے۔ اللہ اکبر لے بی بی انجو ہار پکڑ دیئے تے کہیں دیئے وے چودھریوں تے وڈیریوں، ایسا ہار بدلے تسی مینوں بے عزت کرنا چاندے سو، مینوں برہنہ کرنا چاندے سو۔ اللہ اکبر لا میں کہیں دی سائیں ہار میں نہیں چکیا۔ اللہ اکبر لا پر آج میریاں اس خالق تے مالک نے عزتاں بچا لیاں نے۔ اللہ اکبر لا بی بی تو بڑی عزت دے لائق ہے، نہیں تساں میرے تے یقین نہیں کیتا۔ جتھے عزت نفس مجروح ہو جائے بندے نو اتھے رہن دی جناب کوئی ضرورت نہیں۔ فرماندی میں چھوڑ کے جا رہی ہوں، میں نو پتا چلے فلاں جگہ تے مسلمان بس دینے، میں ہجرت کر کے تہاڈے کو لا گئی ہوں تے عائشہ میں اس دن نو یاد کر کے شیر پڑھنی ہوں، میں اپنی اس روداد نو یاد کرنی ہوں۔ وے سچے خالقا او تو قادر تے قدیر ذات جننے کافران دے ہتھوں میریاں عزتاں محفوظ رکھیا نے۔ تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ اللہ دے ہاتھ اندر بادشاہ تے جویں جی چاہے کر سکدے۔ تے دوسرا مانا اے وے جیڑا بندہ رب دا بن جائے رب دی کانڈ لگن دیندا، رب دی کانڈ نہیں لگن دیندا۔ غور کرو سونے میرا توجہ کرنا۔ اللہ اکبر لا حضرت سلا رحمہ اللہ بیان فرماندے نے، سیار علام النبلاء دے اندر جناب روایت موجود ہے۔ اللہ اکبر اللہ غور کر سونے توجہ کرنا۔ میں شروع اندر کے قرآن وچ واقعات بڑے موجود نے، احادیث وچ واقعات بڑے موجود نے، مگر میں تینوں کچھ تاریخ دے وچ دسنا چاہنا۔ اللہ اکبر اللہ کہ اللہ قادر بھی ہے تے اللہ قدیر بھی ہے۔ اللہ کسے بندے دی کوشش ضائع نہیں کردا۔ حضرت سلا رحمہ اللہ بیان فرماندے نے، میں ایک دن ایک لمبے سفر تے نکل جانا وا، رستے دی اندر کی وینا وا کہ کھان پین دی کچھ ہے لینی یاد ہی نہیں رہی، میرا زابرہ ختم ہو جاندا ہے، کھان پین واسطے کچھ نہیں بچیا، طبیعت بہت زیادہ نڈال ہو گئی ہے۔ فرماندے نے اسے دوران میں ایک بندے نو ویکھیا او دے کول کھان پین دا کچھ سامان ہے، میں کہا یار ایک روٹی مینوں دے، مینوں بھوک لگی ہوئی ہے۔ اللہ اکبر نے روٹی تا میرے اگے رکھ دیتی ہے تے نال کہن لگا سلا اے روٹی اتے میں چربی سور دی لائی ہے، میں خنزیر دی چربی دے اوپر لگائی ہے۔ غیر مسلم ہوئے گا نا۔ اللہ اکبر اللہ کو مسافر جا رہے سی، جدوں نے اینی گل کہی نا حضرت سلا رحمہ اللہ نے انج کر کے اپنے اگوں روٹی پاسے کر دیتی ہے۔ فرمایا حرام جیڑی شے مسلمانہ تے رب رسول نے حرام کیتی ہے میں نہیں کھانی۔ اللہ چند می لگے جاندے نے، فرماندے نے میں جناب ایک اور بندہ رستے اندر ملیا تے میں انہوں پوچھیا یار مینوں بھوک لگی ہے، پیاس لگی ہے، کچھ کھان پین واسطے ہے ہی؟ اللہ اکبر اللہ کہن لگا صرف میرے کو لینا کو کھانا تے پینا ہے، اگر میں کھا لواں تے کسے دوجے واسطے کوئی نہیں، تینوں دے دیاں تے میں آپ بھوکا مر جاواں گا، اس واسطے میں تینوں نہیں دے سکدا۔ حضرت سلا فرماندے نے میں کیا چلو پھر جس اللہ نے پیدا کیتا ہے ہن روٹی بھی وہی دے گا،
उन रोटी भी वही देगा जिस अल्लाह ने पैदा कीते। रिज़्क़ दा ज़िम्मा भी ओदा ही है। अल्लाहु अकबर फरमांदे ने, एक बार भुख दी वजह तो मेरी अखां बंद हो रही ने, बेहोशी तारी हुंदी जा रही है, इस कदर भुख ने हमला कर दिता। अल्लाहु अकबर फरमांदे ने, मैं थोड़ी दूर गया ना ते मैनू पिछों इंज आवाज़ आई जिवें किसी ने कोई कपड़ा जमीन ते सुटिया हुंदा है। फरमांदे ने, मैं पिछा मुड़ के वेखिया ना, अल्लाहु अकबर लापे दो परिंदे ने, उन्होंने जनाब एक चादर पैरां अंदर पकड़ी ते जमीन ते सुट दी है। मैं सवारी रोक देना वा, जा करके मैं उस चादर नू खोलना वा। जदों मैं उस चादर नू खोलिया तो उहदे विच एक थैली निकलदी है। अल्लाहु अकबर, उस थैली नू मैं खोलना वा, उहदे अंदर ताज़ा बेमौसमिया खजूरा ते ठंडा ते मिठा पानी में। अल्लाहु अकबर ला फरमांदे ने, मैं वो खजूरा खादियां। ओए गौर कर सोने, अल्लाह कादर है, ओ रब चावे ते मरियम नू बंद कमरियां दे अंदर बेमौसमे फल दे सकदा है। ओ रब चावे ते हजरत खुबैब नू कुफार दी कैद दे अंदर जेड़े फल मंडियां च भी कोई नहीं रब ओ खान ली दे सकदा है। अज भी उवही रब है, पर गल वे साडा ओदे ते तवक्कल कोई नहीं रह गया, साडा ओ ईमान नहीं रह गया। अल्लाहु अकबर फरमांदे ने, मैं जमीन ते उतरना वा। अल्लाहु अकबर, अल्लाह खजूरा भी खा के पानी पी के आसमाना वाले रब वाल मुंह करके कहना वा, तबारकल्लज़ी बियदिहिल मुल्क व हुवा अला कुल्लि शैइन कदीर। अल्लाह सोने वाकई ही तू कुदरतां दा मालिक है। अल्लाह सोने जेड़ा तेरा बन जांदा है तू उनदी कंड नहीं लगन देंदा। ओए आओ सोने, रमजान आ गया जे। अल्लाहु अकबर, रब नाल यारियां पक्कियां ला लो। अरशां वाले रब दे जनाब मोदे मुती ते फरमा बरदार बन जाओ ना। अल्लाहु अकबर, इस रमजान दे आन दा मकसद ही वे। अल्लाह फरमांदे ने, तुसी मेरे बन जाओ, मेरे वास्ते हराम करदा चीज़ां नू हराम समझो, हलाल नू ते अपने ते हराम समझे आई जे। आओ इस रमजान दी कदर करिए, अरशा वाले रब दी कुदरत नू सामने रख दिया, अल्लाह नाल अपनी यारी पक्की ला लईए। ओए मौला करम कीता फिर रमजान आ गया, ओए साडे पिछले गुनाहां नू मिटान आ गया। ओए मौला करम कीता, पता नहीं दोबारा रमजान आवे साडे चो किस होना है किस नहीं होना। वेखो खां सफा दी अंदर पिछले साल कैसियां नूरानी शक्लां मौजूद सन, मगर अज साडे अंदर मौजूद कोई नहीं। शायद रमजान आवे साडे चो किस होना है किस नहीं होना। ओए मौला करम कीता फिर रमजान आ गया, ओए साडे पिछले गुनाहां नू मिटान आ गया। और लेके रहमत इलाही दा समान आ गया, ओए दोज़खां दी अग नू बुझान आ गया। और लेख सुते साडे फिर जगान आ गया, ओए साडे पिछले गुनाहां नू मिटान आ गया। ओए रमजान विच जन्नतां सजाइयां रब ने, गुनाहगारां विच रहमतां लुटाइयां रब ने। मुआफ कर देंगा रब दा ऐलान आ गया, साडे पिछले गुनाहां नू मिटान आ गया। पढ़े नफल कोई फर्ज दा सवाब देवांगा। अल्लाह फरमाते ने, बंदिया मेरा बनते सही, पढ़े नफल कोई फर्ज दा सवाब देवांगा। वादा मौला दा मैं अज
اجر بے حساب دیواں گا او دی رحمتاں دا او دی رحمتاں دا سمجھ لو طوفان آ گیا ساڈے پچھلے گناہاں نوں مٹان آ گیا مولا کرم کیتا پھر رمضان آ گیا تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر فرمایا اللہ ہر چیز تے قادر ہے اللہ اکبر اللہ ساری زندگی رب نو ناراض کر کے اللہ اکبر اللہ اس قدر اپنے آپ نو گناہاں دی عمل لتھیڑ کر کے تو آجا ایس گھولڑو بولن تو پہلے پہلے او دے دروازے تے آ سونیا اللہ اس چیز تے قادر ہے اللہ دے کولے کی قدرت ہے وے اللہ فرماندے نے کہ کوڑڑو بولن تو پہلے پہلے میرے دروازے تے آ تیریاں سارے گناہاں نو میں نیکیاں اندر تبدیل کر کے تینو جنت دا مہمان بنا دے آتے سیو دے دروازے تے بنتے سیو دا ویخ پھر خالق کائنات فرماندے نے بندہ میرے وال ایک بالش چل کے آندے میں دے وال ایک ہاتھ چل کے آنا ہوا وہ ایک ہاتھ چل کے آوے میں ایک بازو چل کے کو میرے وال چل کے آئے میں دوڑ کے جانا آتے صحیح ہو دے وال اللہ تینو کدی بھی اپنے دروازے تو خالی نہیں موڑے گا خالق کائنات کو دعا ہے اللہ رب العزت میرا تیرا بھلا فرمائے وما توفیق الا باللہ